ساڑھے ایک اچھے فنکار سجاد حسین ساکی سائیں ہیں بے ساڑھے لوگاں دا انہاں نال بہت محبت ہے این پروگرام دے توسط نال انہاں دی تاج کوشی کرنی ہے سی ساکی سے بسے تاڑیاں مجا چھوڑو مہمری تقریب دوستو سارے سرے کی وسیع دے بہت بڑے نامور گلوکار ہیں اور بلکہ ساکو این چیز دا اعزاز مل گئی کہ سوجل سویل پروڈکشن انہاں دی تاج کوشی دا اعزاز حاصل کرن دی ہے میرا کا پیسہ نہ ہوئے